عاجزان جن کئی دی ابو سکم امداد نکری دے پاس بوکے رو وقتنا دے ابو عیسیٰ ورولے ابو ورکری کہ کمزور امدادی ہوگا امدادی ہوگا فسقا لهم ثم تولى إلى الذل بیاسوی پیشو فقال ربی انی لما انزلت الی من خیر فقیر اسی والا داکارو کو ابو تغنوی جمال اڑائی راکھے وہ گیمدر سنو آغای رسخت اکڑی بیاسوری کے کہنا سے اللہ خزانے تاثر جی ماں غریبانا امداد کرے لی اے اللہ ہوگے ماں تنصر ہوگے ماں ٹوٹے رانا پکار دا ابو تیندی بھی ابو سرے اسی خطری دی زن چے تیز مونگو مردو آگا کسان اسی را کچکڑی دی روسو کے رٹول پاکستان سونا ولور کی واغا وقت کے دا شرط نو چمن بخفل دا جون بازی لگو سمر روپے با پاشوارو را کھائیں سیویل دی خاصر دی زان تحزان ہونا بھی روس کے رٹول پاکستان ولور کی اگر من دنخ پاکی من بخش تاریب خوش بھی اگر سا خبر نہ دا بعد اب آلا میں کہ من خزو اور دمر روپے برا گوائی اگر ڈاکٹر سا آپریشن الگ گئی کہ دمر اللہ کا برا گئی اتیق اللہ سے تم مرگر ہے سو درشن دے خلق تنستان دے سو پسر پخلا دی سو پسر پجان دے اگر سو پسنگ دے اگر رون آپریشن شویر سے 1300 لاکھ ہونا برے صرف ڈاکٹر سے وابستی دے 1300 لاکھ تا بالا ٹکو چی تم روپے راگی دیکھنے ڈاکٹر سے مان گیا رکھونا ہوتا اس نوے پیلمنٹ الاسمنٹ لگے دل گھنٹے لگے دل لیکن دوی اگارو کو نو اللہ تعالیٰ وی موسیٰ پروامو کو تا سوال دا ڈوڑائیو کو زبطالا ڈوڑائی پخونی کی عمرہ کما نو ڈوڑائی والا ورکڑا ڈوڑائی پخونی کی والا ورکڑا تو امداد دا غریب ہوگا سکنے نشتے یہ سڑو امداد دا عجزانو کو زمان خیال سر سکنے نشتے گورا دا قرآن دے قیامت تا گورے خود خلق تا نظر روان دے منگوی کیار سوک دے کوئی جیتے پنمی مسلمان دے نظمو دا ارمان دے و پہلی شیطان کا بدیگی زدے آقا ملگری کبھی خبی خبر کی وجہ دا وجہ قرآن کی مونگا دا تمام دا گرمی سر نشتے دا عجزانو امدادیو کو بیاد اللہ ناو روڑائیو کو خلا اللہ روڑائیو والا والا عمر کرنا دغه سے نور دنیا مثالونه چا چا کارنامہ کردا اللہ دے ابوی امداد کرے سیوا نو کارنامی والا دانا چا ہر وقت رکھتا سی دریس شئی زڑکی سلوی رانشی چا اوہ چرتا سی روڑو نو آواقی نزاو بادشاہ سر ملاوی گا اس منترے کی اوٹل کی اوٹا چاہتا رب سلام نکو نو بیا داستا کمزور تیادا داستا ضرور تیادا ایجن مڑا زمان سری سما رب یو حمد طاقت رازو منگ دا جزان امدادو کو وشوی آواقا خلق کہوئی کہ سقدر ان کو پختوئی مرگا پوری ناکمی چے راوخکلی دی دو خاندارنا کہ مرگ پوری سیروڑ والا احسان یہ اپنے کی وہ دد سے دور را گرے بل منگی دور دے ننزوے ساتھی دتا تصوے ماں ادا مخیر دے کالج نچینا رہا کالج نکور تجلے رازی چکم ایک نبی دیا کل کچھ بائی پولتا دا جنا کر رازی کالج نچینا رہا ورسر سرور زوانان دی سرور زوانان کدی کنا سرور زوانان پلار میں دار سجی ویدا زمان فرند دی یعنی مرگری میری دوستی موستی را دارے ران شو آجی سے اتنا سکے سرا لور سرے میں شانون سویر آگلی دی اتنا کما کاتا جوڑا چلنا اگر سا غصہ شو اگر لور دی زوانانو تووی دے ونا سائی دا دی چاک نکتا وردوائی ابو زنو دا سر نا زنو دا خپو نونیو ادی جنہ دا پلار دا چاک نکتا وردوائی جو زری اچھا قرآن ہدایت قرآنی نہیں نبی دا فکر بلزے کی چیز پیس آتن دے پلار میں ضرورت نشتے آتا ولی ساتھلے دے اگری پلار آتا تا اجازت دے
پلار وی یا بزیم یا بسپی وی سپی بھئی تب نہیں تمیا سیدھا دا دور دے خان دا دور دے دیکھیں زوید پلار نمک حرام جوڑ دے بل سو پسکی بھئی پوشوی نو بل اولاد بنی تربیت دینی والا ہو گئے صحیح لو کے داخل گئے کہ اوید سے 30 دگی استاد دنیا بومڈی رہی اور استاد خیرت بوم سی کم سے کم چکونو نبڑی کا تنو ہو سی کم سے کم سپی استاد لگا درجہ سپی نہ باوجل اگڑ انہیں دور دا بدل سے راگے چلے وڑو پلارا تانا دا سپی درجہ پہ زیادہ گنی من پستر بونی دا بولے تو وکڑا خلق دا کر لکہ تربیتوں نے دا سکسرینو کی شوی دی کہ اللہ ضرور پہال رحم کی آگی سر بسر کو نو میگی کارنامہ وکڑا قرآن جاگا پنم سورت راوی سورت النمل آگا سورت جاگی کی دمیگی واقعہ دا ہود کارنامہ وکڑا قرآن جاگا تاریخ نقل کو موسیٰ علیہ السلام کارنامی وکڑی دا بہادرہ و دا غریب دا کمزوری دا بیوسا امدادیوں کو دا بے اثرو امدادیوں کو قرآن آگا پخپل و پانو کے محفوظ اکڑی قیامت پوری تلاوت کا ان کے لولی اور مولیان علماء تفسیرون کئی اور پمک ادا ترتیب روان دی ذات دیسے خلق ہوتا جاگا زوانان و نران و قسمت کے نارز دی اگوی دی پلی بنی غرور و فخر نکی اگوی دی اخپل اللہ تا سیدریسی یا اللہ دا کارنامہ زمانگ وس نمبار دا ستا امداد دا کار شوی نو چونکہ امداد دا اللہ بگواری اور پدی بنے دا اللہ رب العزت شکریہ بادا کئی ہر وقت دا اللہ رب العزت شکریہ یا اللہ تا طاقت را کرے ہو نمان پل شیخ القرآن والحدیث حضرت مولانا محمد طیب طاہری سے حقیب تا خوش آمدید ویو تیزیر تا پراتلون بانی اور اللہ رضی حقیب عمر کی برکت واچی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین